اللہ اکبر. تو مرض کرنا پیا. پھر یزید اقتدار دے نشے چ کہن لگا حسین بیعت کر لو. امام نے فرمایا نہیں، میریاں رگاں وچ شیر خدا دا خون ہے، میں زانی شرابی فاسق فاجر دی بیعت نہیں کراں گا. انہیں کیا حسین طاقت میرے کولے، فورس میرے کولے، خزانہ میرے کولے، حکومت تیرے کولے. فرمایا اے عارضی حکومت تیرے لو کولے، جنت دی جوانا دی سرداری میرے کولے. اس آکھیا اے عارضی قوت تیرے کولے، علی دی شجاعت میرے کولے، ظلم تیرے کولے، خاتون جنت دا صبر میرے کولے. فرمایا اے خزانے تے فورساں تیرے کول نے، ظلم تیرے کولے، صبر میرے کولے. تو اپنیاں چیزاں آزما، میں اپنیاں نسبتاں آزمانا وا. ڈٹ گیا سید. ڈٹ گیا سید. جس لئے مقابلے مذاکرات ہوں رہے، ناکام ہوں رہے، کمپرومائز نہ ہو سکیا. آخر دوستا کی ہوں پیا امام عالی مقام. حالات دن بدن خراب ہوں گئے، حالات بگڑ دے گئے نہیں. امام عالی مقام نے مدینہ چھوڑن دا فیصلہ کر لیا. مدینہ چھوڑیا، مختصر جہا قافلہ اپنے نانے دے مزار تے حاضری دین واسطے جاندے پیا. سید قدماں ول، سیدہ سرانے ول کھڑیاں ہو گئیاں نے اور اپنے نانا نو آخری سلام کر دینے پے. عرض کر دینے نانا جی جا رہے ہیں تواڈے دین واسطے جا رہے ہیں. ننی جی سکینہ مزارے پر انوار نو چمٹ کے رو رہی ہے، پیار کر دیاں نے پیاں اور مدینہ چھوڑن دے ہجر وچ آنسو بہا رہیاں نے. اور دوستا میں طوال چ نہیں جاندا کیونکہ جس لے سرکار میں امام عالی مقام نے حاضری دیتی ٹرن لگے نے. ایک شہزادی مدینہ پاک رہ گئی ہو جدا نام نامی اس میں گرامی سغرا ہے. ایک کون سغرا ہے؟ امام دی بیٹی ہے اور مدینہ پاک وچ رہ گئی. بعد نے کیا جی 6 سال دی عمر شریف بالکل جھوٹے تاریخ دا چہرہ مسح کیتا جا رہا ہے. آپ چھوٹی عمر دیاں نہیں، جوان سن، شادی شدہ سن. حسن مصنع دی بیوی سن. حسن مصنع کون سن؟ امام حسن دے بیٹے سن اور امام حسن دے بیٹے سن. دونوں میاں بیوی مدینہ پاک وچ رہے نے. اور چھوڑیا کیوں؟ اے دے اندر بھی رہا سی. فرمایا اور کیوں چھوٹی آندے نے؟ دانستہ طور تے تاریخ دا چہرہ مسح کیتا جا رہا ہے. فرمایا نہیں، اس واسطے کیوں کہ اگر جناب حسن مصنع دی زوجیت دے وچ جناب سیدہ سغرا نو من لیا جائے، حضور غوث پاک نو حسنی حسینی سید مننا پیندا وے. پھر حضور غوث پاک نو ہاں تو عرض کرنا پیا. فرمایا اس واسطے حسنی حسینی سید بننا پیندا ہے. تو عرض کرنا میں عرض کیتی ابو جان چلے ہو؟ فرمایا ہاں. عرض کیتی ابو جان میں نو نال نہیں جاؤ گے؟ فرمایا بیٹا یہ دے اندر بھی رہا دے. عرض کیتی پر جس لے انی گل جناب شہزادہ علی اکبر دی خدمت چ کیتی. بھائی جان ویکھو ابو اپنی مشیر لے جا رہے نے، میں ایتھے رہ گئی ہاں، تسی بھی سفارش کر دیو. شہزادہ لڑکا دست بستہ نہایت مدبانہ انداز نال عرض کر دے پیا آقا جے سیدہ جاندیاں نے میری بھی مشیر ہے. فرمایا پترا اے دے اندر بھی رہا دے. فرمایا میری بہن تے تیرے لاشے نو سنبھالے گی، میرے لاشے نو سنبھالے گی. میری بہن نال تیری بہن دا کی مقابلہ؟ تیری بہن حسین دی تھی ہے، میری بہن حیدر کرار دی تھی ہے. اس واسطے شہزادہ مختصر کرنا رک گئے نے. فرمایا انشاءاللہ اگر زندگی وفا کیتی تے سغرا تینوں آ کے لے جاں گا. میرے امام عالی مقام قافلہ ٹریا مدینہ چھوڑ کے مکے نو ٹریا ہے. مکیوں چلیا قافلہ. چلدیاں چلدیاں ایک چٹیل میدان آیا. پوچھیا کیڑی جا ہے؟ جواب آیا میدان کربلا ہے. امام نے فرمایا مٹی پہچان لئیے، ڈیرے لا دیو. ایہو میری آخری آرام گاہ ہے، ایہو مٹی ہے جبریل نے جیڑی میرے نانا جان نو پیش کی تھی اور نال عرض کیتا سی آقا جدن تیرے نواسے دی شہادت دا دن ہوئے گا اے مٹی خون بن جائے گی. میں مٹی پہچان لئیے وہ یہ ہو میدان کربلا ہے جدے وچ میں جامع شہادت نوش کرنا ہے. فرمایا ڈیرے لا دیو. ڈیرے لگ گئے اور 7 محرم والے دن سید تے پانی بند کر دیتا گیا. 7 محرم والے دن سادات پانی بند کر دیتا گیا ہے. اور دوستا کی ہوں پیا ہر پاسے یزیدیاں نے پہرے بٹھا دیتے نے، نہر فرات تے پہرے بٹھا دیتے نے. جانور پانی پی رہے نے، چوپائے پانی پی رہے نے، یزیدی کتے تے پانی پی رہے نے. مگر نبی دی حال جیڑی ہے وہ پریشان ہے. ایک پانی دی بوند نو ترستے نہیں پے. خیمیاں چو آواز آؤندی آلتش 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 پانی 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 دے آوازیں آؤندے نہیں پے. 3 دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں
تین دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ امام عالی مقام تے پابندیاں لگیاں نے، پانی بندے 9ویں اور 10ویں دی درمیانی رات ہوئی، میرے امام نے تمام ساتھیاں نو اکٹھیاں کر کے ایک خطبہ ارشاد فرمایا رات دے وقت، فرمایا ساتھیو یزیدیاں دی عداوت میرے نالے، دشمنی میرے نالے، مخالفت میرے نالے، اور وہ جو کچھ بھی عداوت رکھدے نے میرے نال انہاں شہید کرنا ہے تے مینوں تانوں میں اجازت دینا، بسد خوشی اجازت دینا، جڑا جانا چاہندا وہ چلا جائے۔ چراغ گل کر دیتا تاکہ کوئی شرمندہ نہ ہوئے۔ جس لے دیر تو بعد چراغ جلایا تے کوئی اپنی جگہ تو جانا تے ایک درکنار کھسکیا تک نہیں، آکھیا سونیا تیرے نانے دا کلمہ پڑھ کے مصیبت وچ تینوں چھڈ جائیے سانو کسے وفادار نہیں آکھنا۔ فرمایا مینوں کہ میں سانو کسے وفادار نہیں آکھنا، نالے سید نو تنہا مصیبت وچ چھوڑ جائیے، نہ ساڈا مال جان اولاد سب تیرے تو قربان سونیا، ساڈا تے عقیدہ جے کر یار دے نام دا ملے مینا، جے کر یار دے نام دا ملے مینا، چولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پیشاں ہٹیے نا۔ اسی تے جانا قربان کر دیاں گے، امام دے ساتھی اپنی جگہ تو کھسکے تک نہیں، اور مسلمانہ سادات نال وفا بھی اے وے، سید نال وفا بھی اے وے، امام دی علامت بھی اے وے کہ سید نال وفا کیتی جائے۔ میں نبی دی نالین نو چومن والیا کیوں چومنا پیا جی؟ حضور دی نالین دا نقشہ ہے، حضور دے گنبد دے نقشے نو بوسے دین والیا کیوں دینا پیا؟ اکھے نبی دے گنبد دا نقشہ ہے، نبی دی نالین دا نقشہ چوم کے اکھاں تے لائیں، نبی دے گنبد دا نقشہ چوم کے اکھاں تے لائیں، اور جو آب زمزم شیر نو کھڑا ہو کے پیویں، ایک نبی دے قدم چومے نے، تعظیم والا پانی ہے، اور جنہیں نبی دے قدم چومے نے اس پانی دی تعظیم واسطے تے کھڑا ہو جائیں، جڑا خون رسول ہے او دی توہین کریں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہر مسلمان تے فرض تعظیم سادات مگر صحیح العقیدہ ہوئے۔ او مسلمانوں تو مرض کرنا پیا، امام علی مقام نے ساتھی اوتھے ٹکے ہوئے نے، کوئی جان واسطے تیار نہیں، امام مصلی تے کھڑے ہو گئے نے، نفل و نوافل وچ رات گزری ہے، رات دا پچھلا حصہ ہو گیا۔ فرمایا شہزادے علی اکبر عرض کیتی ابو جان حکم ہوئے، فرمایا سواری تیار کرو۔ ابو جی حکم خیر ہے نا؟ فرمایا جاؤ ذرا میدان کربلا دا نقشہ ویکھ کے آؤ، پترا صبح میدان جنگ بننا وے، صبح جانا قربان ہونیاں نے، ذرا نقشے دا اندازہ کر کے آؤ، جاؤ ذرا معائنہ کر کے آؤ۔ میرے آقا دا جوان شہزادہ شہزادے علی اکبر نبی دا ہم شکل، حضرت علی اکبر دی شکل حضور نال رلدی سی۔ جس لے سید جاندا پیا میدان کربلا دا نقشہ ویندا پیا، ویکھیا ایک برقع پوش خاتون اپنی چادر نال میدان نو صاف کر دیے پئی، اوتھوں روڑے تے کنکرے چگ دیے پئی۔ فرمایا بی بی تو کون ہے؟ شہزادہ عرض کردا ہے، آواز دیندا ہے بی بی کون؟ جواب نہیں آیا، پھر آواز دتی بی بی کون؟ جواب نہیں آیا، پھر آواز دتا بی بی کون؟ جواب نہیں آیا۔ بی بی روندی ہے، بولدی نہیں، جواب نہیں دیندی، کربلا نو صاف کر دیے پئی۔ بی بی کون ہے؟ جواب نہیں آیا۔ شہزادہ پیچھے آ گیا، ابو مصلی تے بیٹھے نے، سلام عرض کیتا، فرمایا بیٹے ویکھ آئو؟ عرض کیتی ابو جی ویکھ آیا، ایک عجیب واقعہ پیش آ گیا ہے۔ فرمایا بیٹے کی؟ ایک بی بی برقع پوش کربلا نو صاف کر دیے پئی، روڑے کنکرے چگ دیے پئی، میں آواز دیتا ہے جواب نہیں آیا، پتہ نہیں کون ہے، کیڑی مخلوق ہے۔ میرے امام دیاں اکھاں چوں آنسو آ گئے نے، آہیں نکل گئیاں۔ عرض کیتی ابو جی روئے کیوں ہو؟ فرمایا پترا کیوں نہ روواں، او میری امی فاطمہ میدان صاف کر دیاں
او میری امی فاطمہ میدان صاف کر دیاں نے پیاں، صبح میرے پوتیاں نے لیٹنا ہے، میرے دوتیاں نے لیٹنا ہے، میرے ننے جالی اصغر دے حلق وچ کوئی کنکر نہ چب جائے، میرے علی اکبر دے لاشے نو کوئی کنکرا نہ چب جائے، پترا دادیاں نو دوت پوترے تے نانیاں نو نواسے بڑے پیارے ہوندے نے، اس واسطے شہزادیا شہزادے دے پوترے تے دوترے خاندان لٹنا ہے، اس واسطے خاتون جنت میرے امام عالی مقام نے صبح دی اذان دا وقت ہویا، شہزادے نو حکم دیتا اذان دے وہ، اذان ہوئی، امام برحق نے امامت فرمائی اور پھر طویل خطبہ ارشاد فرمایا دنیا دے کتےو آؤ ذرا پہچانو میں کون، فرمایا میرے ول ویکھو میری ماں فاطمہ الزہرا جے، فرمایا اتمام حجت واسطے تانوں کہنا پیا ویکھو میں کون ہاں، میں اوواں جڑا مہر نبوت تے سواری کرن والا ہاں، میں اوواں جنہاں نال پیار کرنا تواڈے تے فرض ہے، میں اوواں جڑے علی الجدا بابا علی المرتضی ہے، میں اوواں جدی ماں فاطمہ الزہرا ہے، اسی نبی دے نواسے ہاں، اسی اوواں جنہاں دے جوڑے جنت وچوں آون، اسی اوواں جنہاں دی دربانی جبریل کرے، اسی اوواں جنہاں دے گھر بغیر اجازت تو فرشتہ بھی داخل نہ ہو سکے، اسی کون پہچانو، مگر جنہ دے دل و دماغ تے دنیا دیا پٹیاں بن جان، وہ کدوں پہچان کردے نے خون رسول دی، کدوں احترام کردے نے خون رسول دا۔ تو عزیزاں نے من جس لئے نہیں گل ہوئی آخر دوستا تیاریاں ہو گئیاں، جناب حر نے توبہ کیتی، خطبہ سن کے سونیا پچھلی دی معافی دے دے، تو کریم خاندان دا چشمو چراغ ہے، گلستان نبوی دی بہار ہے، سونیا معاف کر دے، فرمایا جڑا ساڈے دامن نہ لگ جائے انہاں دا بیڑا پار ہو جائے، اور آ کے قربان ہو گیا، جان دا نذرانہ پیش کر گیا، سادات قربان ہونے لگ پے، یکے بعد دیگرے شہادتاں دا سلسلہ شروع ہو گیا، کدی وہب بن کلبی قربان ہوندے نے پے، کدی ہور قربان ہوندے نے پے، کدی عباس بازو قلم کرواندے نے پے، کدی ننے ننے اونوں محمد اپنی جاناں دا نذرانہ پیش کردے نے، ایک ایک کر کے سید قربان ہوندا پیا، 3 دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں، 3 دن دے تریائے سید، وہ 3 دن دے تریائے سید آ ویلا سی جدو سادات میدان کربلا وچ تڑپ رہے سن، 3 دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں، عرض کرنا پیو ایک ایک کر کے قربان ہو گئے نے، آخر جوان علی اکبر دی باری آ گئی، امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑیے، اپنے ابو کول گئے نے، ابو جی اجازت چاہنا وا، فرمایا پترا تینوں اجازت نہیں دینی، عرض کیتی ابو جی کیوں، فرمایا تو چلا گیوں میرے نانے دی تصویر چلی جائے گی، علی اکبر جے تو چلا گیوں میرے نانے دی تصویر میری اکھاں تو اوجل ہو جائے گی، عرض کیتی نانا جا ابو جان جس نانے دا ہم شکلاں دے نا تے اجازت منگنا وا، میرے آقا نے فرمایا بزدل نہیں ہاں شیر خدا دا پتر ہاں، بیٹا جا تینوں اجازت ہے اپنی پھپھو امی کولو اجازت لے لے، میرے آقا پہلے جان میرے آقا کو اجازت لے کے پہلے امی دی بارگاہ چ پیش ہوئے نے، امی شہر بانوں دے قدم بوسی کیتی، فرمایا وے جوان علی اکبر تو چلا جائیں گا، اس ماں دی کی زندگی وے ہے تے ام لالا دا بیٹا، پر مینوں اپنے نالوں پیارا میں اینا فرما بردار وے نبی دی تصویر چلی جائے گی، ماں نے اجازت دیتی، ذرا مختصر کرنا وا، پھر امام عالی مقام دا شہزادہ 18 سال دا جوان بچہ شہزادہ جڑا پھپھو امی دے کول گئے نے، ادھر اونوں محمد دے لاشے پے ہوئے نے، جس لے سید ہتھیار سجا کے پھپھی دے خیمے چ داخل ہوندا ہے، سیدہ اٹھیاں آؤ میرا بیٹا، عرض کیتی پھپھو جی آخری زیارت کر لو علی اکبر دی، پھپھو امی جا رہا واں اپنی دعاواں نال ودیا کر دیو، فرمایا وے علی دی تیاں تینوں روک دی تے نہیں، پر میرا بیٹا علی اکبر مینوں اپنے پتر نہیں یاد رہنے، مینوں اپنے پتر
پتر نہیں یاد رہنے، اکبر بھولنی نہیں تصویر تیری، پترا تو چلا گیا تیرے نقشہ میرے دل و دماغ تے چھایا رہے گا۔ امام نے قدم بوسی کی تھی، امام علی اکبر نے اجازت منگی، فرمایا جاؤ شہزادیو، پھر اپنے ویر نو ملے نے، فرمایا لے او یار حوالے رب دے اتے میلے سی 4 دناں دے، اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے، لو زین العابدین جا رہا ہاں، اور پھر ننی جی شہزادی نال نال پھر دیے پئی، عرض کیتی ہے بھائی جان سارے نو ملے ہو، مینوں تے حالی نہیں نہ ملے۔ سید بیٹھ گیا، فرمایا او سکینہ تسی بھی پیار کر لو۔ سیدہ سکینہ اپنے ویر دے گل وچ باواں پا لیاں نے، اور دیکاں نکل گئیاں، چیخاں نکل گئیاں، آہی نکل گئیاں۔ فرمایا سکینہ علی دی تھی ہو کے کی کر رہی ہیں بھئی، صبر کو لو کم لو۔ عرض کیتی ویرا ایک ویلا یاد آ گیا، میری باجی تینو مدینے اڈیگ دی ہوئے گی، آندی ہوئے گی وے سب پردیسی وطنی آئے۔ آندی ہوئے گی وے سب پردیسی وطنی آئے، آندی ہوئے گی میرا ویر مینو لین آئے گا، پردیسن پین اڈیگ دی ہوئے گی، وے تیرا راہ ویندی ہوئے گی ویرا، انہاں پینا نو پوچھ جنہ دے ویر جدا ہو جاندے نے، علی دیاں تیو تواڈے حوصلے تو قربان جاواں۔ عرض کیتا وے ویر آندی ہوئے گی سب پردیسی وطنی آئے، وے سب پردیسی وطنی آئے، وے تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا، میریاں لین نہ آیوں سارا، آ جاوے ویرا آ جاوے ویرا، سب وطناں نو مڑ پے آ جاوے علی اکبر، پرندے صبح جا کے شام نو آ جاندے نے، ویرا کئی مہینے ہو گئے نے پیچھا نہ پرتیوں، انشاءاللہ مرن نویر کسے سب پردیسی وطنی آئے، وے تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا، وے میریاں لین نہ آیوں سارا، انشاءاللہ مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا، جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ سید اپنی ہمشیر نال پیار کردا ہے، فرمایا نی سکینہ صابراں دی تیئیں رک جا، نی پین نال چھوٹییں، جدو پینا دے آنسو نکلن تینوں پتہ نہیں ویراں دے دل تے کی گزر دی ہے۔ فرمایا سیدہ صابراں دی اولاد و صبر کرو، فرمایا فضا شہزادہ حکم، فرمایا اٹھا لے میری ننی جی امشیرہ نو، پیار کیتا زلفاں نو سواریا چمیا، اور فضا نو دے کے میرا سید سواری تے سوار ہون لگا، میرا امام آ گیا، فرمایا پترا میں تینو سوار کرونا وا سواری تے، حیدر کرار دا پتر ہاں، جدو سواری تے سوار کیتا، فرمایا لو خیمے والو الوداع الوداع، عرض کیتا ابو جی ایک عرض کرنی ہے، فرمایا دسو شہزادے علی اکبر کی گل ہے؟ عرض کیتی ابو جی کوئی مدینے شریف جاوے تے میری باجی سغرا نو میرا سلام کہہ دوے، کہہ دے نینا اڈی کی ویرانو نی موت نے ویر مولت نہیں دیتی، نہیں تے ضرور ملدا۔
امام دلاسا دے کے سواری تے سوار کیتا وے سید پیچھے ہٹ کے پتر دی کنڈ تے ہاتھ رکھیا فرمایا اللہ دے سپرد ہوئے میرے شہزادیا جس لے پتر دے سواری نو ٹوریا ایک جس لے ٹورن لگے نے دوڑ کے شہزادی خیمے دی اوٹ وچ آ کے اگے سواری دے کھڑی ہو گئی ہے فرمایا سیدہ ہن کیوں آئی ہے عرض کیتی ویرا ایک ویلا یاد آ گیا وے جدو ویر لاڑے بندے نے وے پینا واگ پھڑائی لیندیاں نے میں ویرا رک جا پینا واگ پھڑائی لیندیاں نے رک جاوے ویرا رک جا ویرا مینو دے جا واگ پھڑائی نیوے شہزادیا مینو میں پینا تیرے سواری دیاں واگاں پھڑ لیاں نی میرے سید دیاں آہی نکل گئیاں فرمایا سکینہ اج تے چند آنسو نے اور کوئی شے نہیں امام نے سیدہ سکینہ نو چکیا فرمایا بیٹی شہزادی اپنے ویر نو خوشی نال اجازت دے دے تو علی دی پوتری ہے میرے امام دی بیٹی نے ویر نو الوداع کیا خدا حافظ کیا سید جا کے جسلے بپھرے ہوئے شیر دی طرح حملہ آور ہوندا ہے یزیدی کتے دم دبا کے دوڑ دینے پے اور لاشاں دے ڈھیر نظر آ گئے توالت وچ جان دا حوصلہ نہیں رکھدا آخر ایک آواز بلند ہویا حسین دا پتر جانا نہ پائے یک بارگی نال حملہ کر دیو ہر پاسوں تیران دے می لے پے نے نیزیاں دیاں انیاں سدیاں ہو گئیاں نے ایک ظالم نے نیزے دا وار کیتا جڑا سید دی چھاتی تو پار ہو گیا سید چکرا کے سواری تو زمین تے آ گئے نے زمین تے گرے نے جس ویلے شہزادہ گریا وے اور دھوڑ تم دیے پئی ویکھیا تے سواری خالی ہے امام فرماوندے نے خیمے والیو سکینہ تیرا ویر سواریوں ڈگ پہ آئی ہائے ہائے انشاءاللہ کوئی پردیسی نہ تھی وے ہائے سواری خالی ہوندی آ پئی مگر سید نے گریا جس لے گریا چھیتی چھاتی دے وچ نیزہ غار بنا گیا وے آواز دیندے نے پہ ابو جی آئے ابو جی ابو جی دو روایتاں ملدیاں نے ایک وے کہ پتر دی لاش جڑی ہے ٹکڑے ہو گئے نے دوجی روایت نہیں ٹکڑے نہیں ہوئے کی ہویا وے حالی پتر بے ہوش ہے امام للکاریا کوفی دوڑے پتر نو اٹھا کے گود وچ پایا زلفاں نو سواریا ہتھاں دیاں انگلاں نال پتر دیاں زلفاں نو سواریا اے میرے حسین تیری عظمت تو قربان کوئی ماں پیدا کرے گی ایڈا دلیر پتر دیاں زلفاں نو سواریا گرد و غبار چاڑی سینے تے ہاتھ ماریا سینے وچ غار بڑی ہوئی ہے آکھیا ہوئے بیٹا علی اکبر بے ہوشی دا عالم پترا اکھاں کھول پہچان میں کون ہاں دیر تو بعد اکھاں کھلیاں ویکھیا تے ابو نے فرمایا بیٹا پہچان نہ میں عرض کیتی ابو جی پہچان نہ فرمایا پترا کون ہے
سر دے اشارے نال آہستہ آواز میں عرض کیتی ابو جی تسی میرے ابو ہو؟ فرمایا پترا کوئی آخری گل کوئی آخری آرزو اپنے باپ نال کل علی دا پتر ہاں۔ عرض کیتی جی ابو جی آرزو تے ہے وے پوری کیویں ہوے گی؟ فرمایا پترا اے تے رضا من کے بیٹھا وا منہ کٹ میں پوری کراں۔ عرض کیتی ابو جی ہے کوئی جڑا مینوں باجی دی کیفیت دس دے وے میری سغرا دا کی حال ہے؟ ہے کوئی جڑا باجی دی کیفیت دسے؟ میرے امام نے فرمایا پترا آ تینوں باجی نال ملاقات کرا دینا وا۔ میرے امام نے دوویں انگلاں اٹھائیاں فرمایا لے ہوئے میرا علی اکبر انہاں وچوں نظر مار۔ انگلاں اٹھائیاں انگلاں دے درمیان چوں نظر مار، نظر ماری سارے حجاب ختم ہو گئے نے۔ ویکھیا مدینے شریف وچ اپنے گھر دی دروازے دہلیز وچ بیٹھیاں ہوئیاں نے، آندیاں نے ہے کوئی جڑا میرے ویراں دا پتہ دے وے کسے آن جان والے نو آکھو میرے پردیسیاں ویراں دی خیر ہوئے۔ پرندے شام نو آ جاندے نے، میرے ویراں نو کئی مہینے ہو گئے نے، اپنے ویراں نو ڈیک دیے پئی، آندی آ جاوے اکبر آ جاوے اکبر تینوں پین پئی واجاں مارے، آ جا ویرا رات نو ہوا دروازہ ہلاؤندی ہے میں سمجھنی ہاں میرا ویر آ گیا ہے۔ وے سونے آ جا ویرا نو انج نہیں چاہیدا، وے بھین کولو پوچھ کے ویکھ ذرا ویر کنے کو پیارے ہوندے نے او انشاءاللہ مرن نہ ویر۔ میرے آقا نے دلاسا دیتا، پتر دا روح پرواز ہو گیا، روح پرواز ہو گیا، انا للہ و انا الیہ راجعون۔ پتر دا جوان لاشا اٹھا کے سید خیمیاں وال آیا، جس لے خیمیاں وال آیا تے خیمیاں چ کوہرام مچ گیا۔ جوان علی اکبر دا لاشا توالت وچ جان تو معذرت چاہواں گا، ننا جس لے جوان لاشا خیمیاں چ رکھیا، سیدہ سکینہ ویر نال پیار کر دیا نے پیاں، علی اکبر زلفاں نو چومدے نے پے، پھپھو ہونٹاں تے ہو ٹکا کے پیار کر دیے نے پیاں، ماں قربان جا دیا نے پیاں۔ سیدہ ثانیہ زہرا فرماؤندیاں نے وے وفادار بھتیجیا بولتے صحیح، وے میرے بچیا اٹھ گے ایک آواز مار دی ساں، وے شہزادیا تو 100 واری آندا سی پھپھو جی حاضر ہاں، ہن کیوں نہیں بولدا؟ وے وفادار بھتیجیا بولتے صحیح، وے وفادار بھتیجیا بولتے صحیح، وے میں چوم لاں زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے، اکبر بھلنی نہیں تصویر تیری۔ مختصر کرنا امام نے دلاسا دیتا ہو، مختصر کرنا پھر جس لئے امام نے خود تیاری فرمائی ہے، امامہ شریف بنیا، ذوالفقار حیدری پکڑی، ذوالفقار حیدری پکڑی، تیار ہو کے ٹرن لگے نے، خیمے والے نو ملن لگے نے، ایک خیمے دے وچوں آواز آئی ہے آقا ذرا تشریف لے آؤ۔ میرے آقا نے جس لے اس خیمے دا رخ کیتا، ایک دا خیمہ ہے اے ثانیہ زہرا دی نوح دا خیمہ ہے، اے ثانیہ زہرا دی بھابی دا خیمہ ہے، جناب شہر بانو دا خیمہ ہے۔ اپنے تاجدار نو آواز دیتی ہے، اپنے سرتاج نو آواز دیتی ہے، عرض کیتی آقا کوئی نہیں پانی دیندا تے نہ سہی، ذرا میرے ننے جا 6 مہینے دے علی اصغر دی کیفیت ویکھ لو۔ آقا میرے پتر نو ایک گھٹ پانی مل جائے حیاتی مل جائے گا۔ فرمایا کسے اولاد والے نو ترس آ جائے گا؟ فرمایا نہیں سا شہر بانو ترس ہونا ہوندا تے دیگر شہداء تے آ جاندا۔ عرض کیتی آقا عمر و سعد نہیں تے نہ سہی، شمر نہیں تے نہ سہی،
کھولی نہیں تے نہ سہی کسے اولاد والے نو میرے 6 مہینے دے پتر دے ترس آ جائے گا۔ میرے امام نے فرمایا لیا شہربانو ترس تے نہیں آئے گا، لیا اتمام حجت کر اونا وا۔ میرے سید نے 6 مہینے دے پتر نو چکیا، عرض کر دیاں نے سیدہ شہربانو عرض کر دیاں آقا ذرا لپیٹ لو، آقا ذرا لپیٹ لو، گرم لو دے تھپیڑے میرے پتر نو تنگ نہ کرن۔ جس لئے گل ہوندی ہے پئی آقا حسین فرماؤں نے فکر نہ کرو، اے شہربانو فکر نہ کرو۔ سیدہ نے جس لئے عرض کیتا ہے تقدیر آندی ہے نہیں شہربانو کدے واسطے بچاؤنی ہے تے ریت دیاں ٹیلیاں تے رول جائے گا۔ کاکا باہر لے جاؤ، چلو ہاں جی عرض کرنا پیا توجہ فرمانا ذرا۔ امام عالی مقام، امام عالی مقام ننا جیا پتر اٹھا کے ٹرے نے، جس لئے ادھر کوفی آندے نے پے حسین قرآن لے کے لگا ہوں قرآن لے کے ہوں صلح کرے تے فابیا، ورنہ انج کرو کہ قرآن بھی تیرہ نل اڑا دیو۔ آخر امام جس لئے قریب پہنچے سناٹا چھا گیا، فرمایا دنیا دے کتے ہو عداوت میرے نالے، دشمنی میرے نالے، سب کچھ میرے نالے، میرے پتر نال تے نہیں، اوینو تے کوئی مطابقت مخالفت دا پتہ نہیں۔ جواب آندا حسین بیعت کر ورنہ آئی آتی۔ اینی گل ہوئی آپ نے فرمایا بیعت تے نہیں ہو سکتی، حرملا تیرے ہاتھ ٹوٹ جاون، تیر دا نشانہ ماریا۔ 6 مہینے دے علی اصغر دے حلق وچ تیر وجدا پیا، باپ دی گود وچ جدوں پتر تڑپیا، باپ ہی نہیں بیٹا ہی نہیں تڑپیا، پتر نہیں تڑپیا، پتر ہی نہیں تڑپیا، باپ دا دل رس گیا، اوراں دی چیخاں نکل گئیاں، فرشتیاں دیاں آہیں نکل گئیاں، زمین حرکت وچ آ گئی ہے، آسمان لرس گیا وے، اور دوستا ننا جیا شہزادہ باپ دی گود وچ تڑپدا پیا۔ آپ نے ویکھیا تیر کاری لگ گیا، فرمایا جاؤ اے ظالما حرملا بے ایمانا، جاؤ اے ظالما حرملا بے ایمانا، کیا ماری تیر صغیر تائی روندے خیمیاں ول، حسین مڑ پے نالے حلقتی کھچ دے تیر تائی۔ عزیزان گرامی جس لئے طوالت وچ گریز کرنا صرف امام حسین دی شہادت پیش کر کے اجازت چاہواں گا، چونکہ اجازت نہ حوصلہ رکھنا وا کہ گہرائی وچ جاواں۔ امام عالی مقام نے ننا جیا لاشا قبر ننی جی کھود کے آپ حضرت علی اصغر نو آپ دفنا دیتا، لے کچھ نہیں مال کا رکھیا میں دامن چاڑ حسین وخا دیتا۔ ننا جیا لاشا دفنا لیا ہے اور کیوں دے تیاری کیتی ہے، جس لئے امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑی اور سب تو پہلے شہربانوں دے خیمے وچ گئے نے، فرمایا شہربانوں گردن اٹھائی تعظیمن کھڑیاں ہو گئیاں، فرمایا شہربانوں آخری زیارت کر لے، حسین دی آخری زیارت کر لے، نہیں پھر تینوں حسین نظر نہیں آئے گا۔ شہربانوں قدماں تے گر گئیاں، آقا اس دلہن دی کی زندگی جدا سہاگ لٹیا جائے او دی کی زندگی ہے آقا، پھر دلہا بھی تیرے جیسا ہوئے جڑا مہر نبوت تے سواری کرنے والا ہے۔ میرے آقا نے فرمایا شہربانوں گفتگو دا ٹائم نہیں، کوفی پشتلی دا تانا نہ دے دن، میں جا رہا ہوں۔ عرض کی تھی دستبستہ شہربانوں نے آقا میاں بیوی دی زندگی انتہائی بے تکلفانہ ہوندی ہے، خدمت وچ کمی رہ گئی ہوئے، کوئی کمی رہ گئی ہوئے، وقت نال کھانا نہ پیش کر سکی ہوواں، میں پانی نہ پیش کر سکی ہوواں، کوئی معافی جی غلطی ہو جائے تے معافی دے دیا جائے، کوئی بولیا چالیا معاف کریو آقا، کوئی بولیا چالیا معاف کریو۔ امام نے فرمایا شہربانو تینوں ایک واری معافی نہیں لکھ وار معافی، بار بار معافی۔ امام دلاسا دے کے پھر جناب ثانیہ زہرا دے خیمے چ گئے نے، سیدہ ثانیہ زہرا سیدہ زینب بیٹھیاں ہوئیاں نے، ویر نو ویکھیا تعظیمن کھڑیاں ہو گئیاں، فرمایا آؤ شہزادیا، عرض کی جس لئے عرض کیتی آؤ بھائی جان۔ امام نے فرمایا شہربا اے شہزادی آخری پیار کر لے اپنے ویر نال، پھر تینوں حسین نظر نہیں آئے گا، نہیں اپنے ویر نال پیار کر لے۔ امام نے فرمایا سیدہ زینب دیاں آئیں نکل گئیاں، فرمایا ویرا ویر عباس موجود نہ رہے، حسن موجود نہ
نہ رہے، ابو بکر عمر عثمان موجود نہ رہے، میرے سارے ویر چلے گئے نے۔ شہزادیا تمہیں جانا ہے بہن دی کی زندگی جدا ویر کوئی نہ ہوئے۔ وے شہزادیا جا رہا ہے، فرمایا سیدہ ایک پاسے نانے دا دین، ایک پاسے ویر۔ عرض کیتی شہزادیا علی دی تیاں روک دیتے نہیں، مگر بہناں نوں ویراں نال پیار ہوندا ہے۔ شہزادیا جے جانا ہی تے انج کر پھر دعا کر جاوے تیرا امتحان ختم ہون والا ہی، وے میرا شروع ہون والا ہے۔ ہن تک ویراں دا ساتھ رہا ہے، تھوڑی دیر تو بعد ویر کوئی نہ ہوے گا، وے میں تنہا واں۔ اگرچہ علی دی تیاں پھر بھی ایک عورتاں، وے مدینے دیاں گلیاں تک جاواں گی، وے دمشق دے بازار ہون گے، وے کوفے دے بازار ہون گے، ابن زیاد دا دربار ہوئے گا، وے وچ تیری بہن کھلوتی ہوئے گی۔ وے میں عورتاں میرے پائے سبات نو لغزش نہ آ جائے، وے دعا کر جا علی دیا پترا ذرا میرے وا تو علی دیا پترا ذرا دعا کر جاؤ۔ امام نے فرمایا ہاتھ چکے نے، علی دی تھی امین آندی ہے پئی، علی دی تھی امین آندی ہے پئی۔ فرمایا لو شہزادی دعا ہو گئی۔ فرمایا نہیں ویرا حالی ایک رسم باقی رہ گئی ہے، حالی ٹھہر جا ایک رسم باقی رہ گئی ہے۔ شہزادی کیڑی؟ وے ویر جان لگے بہناں دے سر تے پیار پھیر دے نے۔ وے ویر جان لگے وے بہناں دے سر تے پیار پھیر دے نے، وے آخری پیار دے جا علی دیا لال، وے آخری پیار دے جا پیر نو۔ جسلے ہاتھ رکھیا وے سیدہ نے ہاتھ کوٹ لے، فرمایا وے جی چاہندا ہے تینو جان نہ دیواں۔ وے جی چاہندا ہے تینو جان نہ دیواں۔ ایک واقعہ یاد آ گیا، میں ایک دوست نو الوداع کہن واسطے ایئرپورٹ تے چلا گیا، جہاز تیار ہے، میں اپنے دوست نو مل کے الوداع کہہ رہا ہوں، قریب ہی ایک ویکھیا تے بندے دوڑ کے ادھر گئے اور ہجوم ہے۔ میں بھی گیا تے ویکھیا ایک 20-25 سال دی لڑکی زمین تے گری ہے اور لوگ او دے منہ چ پانی پہ پاندے نے، او دے عزیز و اقارب انہوں دلاسا دے رہے نے۔ پوچھیا کی گل ہے؟ جواب آیا اس بہن دا ایک کلا ہی ویر ہے، دوسرے ملک جا رہا وے، بہن صدمہ برداشت نہیں کر سکی، میری آنکھاں چو نعرہ جاری ہو گئی۔ میں کہ اس بہن نو تے پتہ ہے ویر پیچھے آ جائے گا، علی دی تھی تیرے حوصلے تو قربان، جنوں پتہ ہے میرا ویر پیچھا نہیں آنا۔ جنوں پتہ ہے میرا ویر پیچھے نہیں آئے گا۔ میرے امام نے فرمایا لو شہزادی ہن اجازت چاہنا وا، تم ہی دعا کر دے علی دی تھی ہیں۔ میرے آقا حسین نے فرمایا لو سیدہ الوداع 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 اے مسافر الوداع، لو خیمیاں والو مسافرو میں تواڈے کولوں جا رہا ہاں۔ میرے امام پچھاٹے نے اپنے پتر جناب زین العابدین نو چھاتی نہ لایا، فرمایا پترا تینوں اپنا مسند نشین بناونا پیا، ابو جی کوئی وصیت فرما جاؤ۔ فرمایا پترا وصیتاں دو ہی نہیں، ایک
تے نانے دے دین دا خیال رکھی، دوجا تیرے نال تیری امی ہوے گی، تیری پھپھو ہوے گی، وے شہزادیاں ہون گیاں، میرے شہزادیاں انہاں دے پردے دا خیال رکھی، علی دیاں تیاں نی انہاں دے پردے دا خیال کری۔ پھر امام دلاشا دے کے ٹرے نے، جدو باپ گھر تو ٹردے نے، چھوٹے چھوٹے بچے پلے پکڑ کے نال نال ٹردے نے۔ جدو میرا امام ٹریا وے، ایک چھوٹی جی بچی نے پلا پکڑیا ہے، ابو جی میں نال جاواں گی، ابو جی مینو بھی ملو۔ فرمایا نہیں سکینہ کیوں انج کرنی ہے؟ عرض کیتی ابو سارے نو ملے ہو، حالی مینو تے نہیں نہ ملے۔ میرے امام نے فرمایا پترا تلوار زمین تے رکھی، فرمایا یا اپنے ابو نال پیار کر لے، نہیں میرا سید بہ گیا ہے۔ سیدہ ننی جی سکینہ چھوٹی جی عمر شریف اپنے بازواں دا گھیرا پا کے باپ دی گردن دے دوالے گھیرا ڈال لیا، ننا جا رخ انور باپ دے کندھے تے تریا، چیخا نکل گئیاں۔ فرمایا بٹیا علی دی پوتری ہے۔ عرض کیتی ابو جی او تی کیویں چپ کرے جدا باپ جدا ہو چلیا وے۔ ہائے ہائے عرض کیتی ابو جی او پین بیٹی کیویں چپ کرے، او پین کیویں چپ کرے جدے سامنے سارا خاندان ذبح ہو جاوے۔ فرمایا ابو جی، عرض کیتی ابو جی، فرمایا دسو میری سکینہ، عرض کیتی ابو جی ایک مسئلہ تے دسو، عرض کیتی ابو جی ایک مسئلہ دس دے جاؤ۔ فرمایا نہیں میری بیٹی پوچھ میری تیے کیڑا مسئلہ ہی؟ عرض کیتی ابو جی مینوں دسو لوکی یتیم کنوں آندے نے؟ ابو جی مینوں دسو لوکی یتیم کنوں آندے نے؟ میرے امام نے فرمایا نی پترا ٹھہر جا، تھوڑی دیر تو بعد لوگ تینوں یتیم آکھن گے، تو یتیم ہو جائے گی۔ اے آقا حسین تیری عظمت تو قربان جاواں، اے سادات تواڈے حوصلے تو قربان جاواں۔ امام نے فرمایا فضا، عرض کی تھی آقا حکم، فرمایا میری بیٹی نو اٹھا لو۔ فرمایا میری بیٹی نو اٹھا لو، خیمیاں چ لے جاؤ، پیار کرو۔ فضا نے سیدہ نو اٹھایا، سیدہ فرماؤندیاں نے فضا نی ذرا ٹھہر جائے، آخری لمحات نے ذرا باپ دی زیارت کر لین دے۔ سید سواری تے سوار ہون لگا ہے، ہمشیر نے آگے سوار کیتا، نال ہی فرمایا کھیتی علی کی کٹ گئی، ہائے کھیتی علی کی کٹ گئی، او لوگوں کھیتی علی کی کٹ گئی، اے کھیتی، اے کھیتی علی کی کٹ گئی، اے بہناں نال پیار کرن والیو نوجوان ویرو، نی ویراں نال پیار کرن والیو بہنوں،
اپنے خاندان نال پیار کرن والو عورتوں تے مردوں ذرا یاد تپتی ریت آویلا کربلا شریف دا جدو علی دی تی کولو ویر جدا ہوندا ہے سیدہ آندی ہے وے کھیتی علی کی کٹ گئی لوگوں کھیتی علی کی کتھے سو گئیاں تیریاں بجلیاں کہر کہار دیاں جدو میرے حسین دی بہن ویر نو الوداع کہندی ہے بھئی اے علی دی تھی تیرے قدماں تو نثار ہو جاواں پینا پیدا ہون گیاں پر انج ویر نو ودیا کوئی نہ کرے گی کھیتی علی کی کٹ گئی اوے کھیتی علی کی کھیتی علی کی او لوگوں کھیتی علی کی کٹ گئی اوے میرے امام دا ذکر سنن والو کر جاؤ گے پینا پانی پوچھن گیاں ہائے ماں انتظار کرے گی تیاں پیار کرن گیاں آیا ویلا جدو میرے حسین ویلا سی جدو ویر زینب کولو جدا ہون لگا ہے حوراں بھی رو رہیاں سن فرشتے بھی رو رہے سن نبی ویکھ کے آنسو بہاریا سی وہ کھیتی علی کی کٹ گئی وہ لوگوں کھیتی علی کی اونا دلاں دی توجہ دلانا وا جنہ دے دل وچ میرے نبی دی آل دی محبت ہے او ایمان رکھن والیوں کھیتی علی کی کٹ گئی اور بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی وہ بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی کھیتی علی کی کٹ گئی وہ بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی میرا سید سواری تے سوار ہویا کتھوں دل لیاواں سید سواری تے سوار ہویا مختصر کرنا ٹر سوار یہ ٹر کدوں ٹر دیے سواری آسمان وال منہ کر کے آندی ہے ربا جے مینوں زبان دیویں تیرے نبی دے نواسے نال گل کر لواں زبان ملی سواری عرض کر دیے آقا میں کون ہاں جڑا تیرے حکم دی تعمیل نہ کراں اور میں کیویں ٹرا ذرا خیمے دی اوٹ وچ نظر مار ہائے ہائے میں خیمے دی اوٹ وچ عرض کر دیے سواری آقا میں کیویں ٹراں
ذرا خیمے دی اوٹ وچ نظر مار، ویکھیا تے ننی جی سکینہ اشارے کر دیا نے پیاں، نی سواریے نہ ٹری، نی سواریے نہ ٹری، تو ٹر پئی میں یتیم ہو جاؤں گی۔ ہائے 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 ہائے، سواریے نہ ٹری، نہیں میں یتیم ہو جاؤں گی۔ میرے حسین امام نے اتر کے پھر تھی نو تسلا دیتی اور فضا نو اشارہ کیتا اور اٹھا لو بیٹے صابراں دی اولاد ہو۔ تی باپ دے رخسارے چم کے پھر ٹر پیندی ہے۔ امام سوار ہوئے نے، مختصر کرنا جا کے کی کلا شیر علی دا تے دشمن کھبے سجے، ایک ہی کلا شیر علی دا اتے دشمن کھبے سجے، ہر پاسوں تیراں دے می لتھے پئے نے، ایک توڑ تمیے آخر امام دے جسم تے تیراں دے می لے پئے نے، نیزیاں دیاں انیاں سدھیاں ہو گئیاں، ظلم دیاں تلواراں چمک کے بجلی دی طرح سید دے جسم تے گردیاں نے پئیاں۔ امام چکرا کے سواری تو زمین تے تشریف لائے نے، ایک توڑ تمی ہوئی ہے، ایک ظالم چھاتی تے بیٹھا۔ میرے امام نے فرمایا ہٹ ہوئے لئی نا، ذرا نانے دی دتی ہوئی اذان دی لاج رکھ لین دے۔ سر سجدے وچ گیا، ظلم دا خنجر چلیا، خشک گلے تے امام شہید ہو گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ امام شہید ہوئے نے، ادھر توڑاں تمیاں ہویاں نے، توڑاں دے وچوں کوئی سواری نکلدی ہے، او دی پشت تے سوار ہوندا ہے۔ ایک سواری نکلی جدی پشت خالی ہے، جناب سیدہ زینب فرماؤندی نے نی بابی مینوں انج لگدا ہے جویں تیرا سہاگ لٹیا گیا ای۔ بابی مینوں انج لگدا ہے جویں تیرا سہاگ لٹیا گیا ای، سکینہ یتیم ہو گئی ہیں۔ بابی انج لگدا ہے جویں میرا ویر قربان ہو گیا ہے، کھیتی علی کی کٹ گئی، اور بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی۔ بس فتح دے نگارے وج گئے نے، اوے دوستا فتح دے نگارے بولے نے۔ ادھر یزیدیاں نے خیمیاں دا رخ کیتا ہے، پاک دامنا خیمیاں وچ تڑپدیاں نے پیاں۔ فرمایا وے زین العابدین باہر نکل جا، خیمے دے کھڑا ہو جا، انہاں نوں کہہ دے وے اگے نہ آیا جے، وے اگے علی دیاں تیاں آرام کردیاں جے پیاں۔ کی بیان کراں، کس منہ نال کواں، خیمیاں نوں اگاں لگدیاں نے پیاں۔ ایک انہاں دے خیمے نوں اگاں لگ رہیاں نے جنہاں دے گھر جبریل بغیر اجازت تو نہیں ہو۔ ایک اور روایت عرض کر چڑھنا وا، خیمیاں نوں اگاں لگیاں نے، ایک یزیدی کتا ایک چھوٹی جی بچی دے پیچھے لگا ہویا ہے، او جا کے والیاں نو پکڑ لگا۔ سیدہ سکینہ ریت دے ٹیلے تے بہ کے مدینے وال بو کر کے آندیاں نے نانا جی آؤ ذرا ساڈا حال ویکھ لو، نانا جی آؤ بابا علی آؤ ذرا حال ویکھو۔
ذرا اپنی آل اولاد دا حال ویکھو ٹیلے تے بیٹھیاں نے فرماندیاں نے اگے نہ آئی وے میں علی دی تھی ہوں آلے پھڑ والیاں وے میرے ابو دی نشانی سہی کس طرح کماں کتھوں حوصلہ لیاواں کتھوں زبان لیاواں ایڈی جرت والی کہ میں آکھاں پاک دامنا دے سراں تو چادراں لے گئی ہیں کیویں کواں پاک دامنا دے سر تو چادر لتھی نہیں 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 مت آخو میرے سجدہ دی توہین نہ کرو آسمان ٹکڑے ہو جائے گا ننے جالی دا اصغر دا سر نیزے تے چڑھیا سکت یہ نہیں کہہ دیا گا پابند ہو کے شام نو چلیاں نے پابند ہو کے شام نو چلیاں نے قیدی نہیں قیدی نہیں کہاں گا پابند ہو کے ویران دے جوڑے لے کے آن والی تنہا کے عادت کر دیے بھئی پابند ہو کے شام نو چلیاں نے ننگا جناں دا کدی نہ وال ہووے پھر کی کما کوفے دے بازار نے نہیں مت کہو اپنی مجلسوں کو رنگ دینے والوں بات کرنے سے پہلے سوچو یہ کون ہیں یہ حیدر کرار کی بیٹی ہے یہ فاطمہ الزہرا دی تھی ہے بس اجازت چاہوں گا فقیر کو ہمت نہیں کہ بیان کر سکا وآخر دعوانا انشاءاللہ جمعے تھے